بسم اللہ الرحمن الرحیم وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد دین حنیف اور دین اسلام چار چیزاں دا نام ہے: عقائد دا، عبادات دا، معاملات دا اور اخلاقیات دا۔ عقائد تو مراد اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے، اللہ دے آخری نبی اور آخری رسول نے۔ عبادات تو مراد ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، کہ ہر طرح دی عبادت مالی ہوئے، جانی ہوئے، وقتی ہوئے، وہ صرف اور صرف اللہ واسطے ہے۔ معاملات تو مطلب دنیا دے اندر ایک دوسرے نال ملن ورتن کیویں کرنا ہے، ادھار دے اسلام نے کی مسائل دسے نے، اے نے معاملات۔ اور چوتھے نمبر تے ہے اخلاقیات۔ اخلاقیات تو مراد ہے کہ انسان دا کردار کیویں دا ہے، انسان دا کریکٹر کیویں دا ہے، ایندا لوگاں دے اندر بیٹھن اٹھن کیویں دا ہے۔ اسلام اے تعلیم دیندا ہے کہ ایک مسلمان نو بہترین اخلاق پیش کرنا چاہیے، یا انج کہہ لو ایک مسلمان بندے نو اپنا اخلاق انج دا وکھانا چاہیے کہ ہر غیر مسلم ان دے اخلاق تو متاثر ہو کے ایک گل کہے کہ یار امتی دا اخلاق ایڈا چنگا ہے، نبی دا اخلاق کڈا چنگا ہوئے گا۔ اخلاق دا سب تو مین حصہ حیا ہے، شرم تے برم تے حیا اخلاق دا مین حصہ ہے، بلکہ اخلاق سارے دا سارا حیا ہے۔ لغت دی کتب دے اندر نا جڑا حیا دا معنی کیتا گیا ہے وہ ہے زندگی۔ بعض اہل لغت نے حیا دا معنی زندگی کیتا ہے، یعنی حیا اصل وچ زندگی ہے۔ جس بندے دے کل حیا ہے وہ بندہ زندہ ہے، جس بندے کل حیا کوئی نہیں وہ زندہ ہو کے بھی مردہ ہے۔ جس عورت دے کل حیا ہے وہ عورت زندہ ہے، جس عورت دے کل حیا نہیں وہ زندہ ہو کے بھی مردہ ہے۔ جس معاشرے دے اندر حیا ہے وہ معاشرے وہ زندہ دلاں دا معاشرہ ہے، اور جس معاشرے دے لوگاں دے دلاں دے اندر حیا کوئی نہیں وہ قوم مردہ ہے، وہ معاشرہ وہ سوسائٹی مردہ ہے۔ حیا اس پوتر سوچ دا نام ہے اور پکیدہ سوچ دا نام ہے، جیڑی سوچ سانو دس دی ہے کہ آ میری بیٹی ہے۔ حیا اس عظیم ترین سوچ دا نام ہے جیڑی بندے وچ ہوئے تے بندہ سمجھدا ہے آ میری بہن ہے، آ میری والدہ محترم ہے۔ حیا اس عظیم ترین نقطے دا نام ہے جس نقطے نال انسان نو پتہ لگدا ہے آ میری بہو ہے، آ میری بیٹی ہے، آ میری خالہ ہے، آ میری بھانجی ہے، آ میری پتیجی ہے۔ انج کہہ لو کہ حیا ایک تالا ہے، ایک لاک ہے،
اے حیا ایک جندرا ہے جس تالے اور لوگ دی وجہ تو ساڈیاں ماواں بہناں بیٹیاں بھتیجیاں بھانجیاں انہاں دیاں عزتاں بچیاں ہوئیاں نے۔ لیکن اگر حیا والا تالا کھل جائے پھر انج دے بدبخت بھی موجود نے جنہاں اپنیاں ماواں نال بھی منہ کالے کیتے۔ حیا والا تالا کھل گیا پھر سسر کولو بہو موجود کوئی نہیں، محفوظ کوئی نہیں، باپ کولو بیٹی محفوظ کوئی نہیں۔ دعا کرو اللہ ساڈے اندر حیا دی دولت نصیب فرمائے، تمام خواتین اسلام نو اللہ حیا دی دولت نال مالا مال فرمائے۔ اے پہلے جڑی آواز سی نا وہ ٹھیک سی یار، ہاں کٹ کرو ایک۔ اسلامک سوسائٹی دے اندر حیا نو فروغ دین واسطے جنہ کردار عورت دا ہے اونا مرد دا بھی ہے۔ اے نہیں کہ حیا دا تعلق صرف عورت نال ہے، حیا دا تعلق مرد دے نال بھی۔ حیا دے اندر جنہ ہتھ مرد دا ہے اونا عورت دا ہے، جنہ ہتھ عورت دا ہے اونا ہی مرد دا ہے۔ میرے محترم بھائیو، ہن آئیے اللہ اے باتاں سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ غور کیجئے قرآن اور صحیح احادیث دی روشنی دی اندر آپاں سمجھن دی کوشش کرنے ہاں کہ حیا کیا ہے، حیا دی ضرورت کنی ہے اور ساڈے اندر کنہ کو حیا ہے، اے سمجھن دی کوشش کرنے ہاں۔ ذرا سنیے بڑے پیار اور بڑی محبت نال قرآن پاک اندر اللہ رب العزت نے کی فرمایا ہے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ۔ فرمایا فجاءته إحداهما تمشي على استحياء۔ فرمایا اللہ سبحانہ وتعالی نے حیا دا معنی سمجھان واسطے جناب موسیٰ علیہ السلام دے دور دا ایک واقعہ بیان فرمایا۔ اس واقعے تو پہلا میرے پیغمبر دیاں چند حدیثاں بھی سن لو۔ ابن ماجہ دی روایت، نبی کریم علیہ السلام نے فرمایا ان لکل دین خلقاً، فرمایا ہر دین دا کوئی نہ کوئی اخلاق ہوندا ہے، ہر مذہب دا کوئی نہ کوئی اخلاق ہوندا ہے۔ وخلق الاسلام الحیاء، اللہ پاک نے اسلام دا اخلاق حیا بنا دیتا ہے۔ اسلام دا اخلاق اللہ پاک نے حیا بنا دیتا ہے۔ مسلمان بندہ اخلاق والا بھی ہوندا ہے اور حیا والا بھی ہوندا ہے۔ جن دے اندر حیا کوئی نہیں وہ مسلمان ہو سکدا نہیں، ہو سکدا ہوندا کوئی تعلق نہیں اسلام نال، نہیں سمجھے۔ ایک اور حدیث میں سناواں، میرے پیغمبر محمد صلی اللہ، بلند آواز نہ کہہ دیو، نبی پاک دا نام آئے درود پڑھیا کرو، کھل کھلا کے پڑھیا کرو،
چہریاں تے مسکراہٹ رکھیا کرو، حشاش بشاش ہو کے بیٹھیا کرو، کیونکہ میں سمجھنا نبی پاک دا نام سن کے امتی انج کھل جاندا ہے جویں گلاب دا پھول کھلدا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم ایمان وداون لئی ایک نعت سنا دیواں، میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ ایک جان میرے کولے شالا جانا لکھ ہومن، آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں، آقا دیاں قدماں تو بدتاں ول نہ جاویں، میرے پیر درا چھڑ کے ایویں رلدا رل جاسے، تینوں نیک صلاح دیواں، ایویں رلدا رل جاسے، تینوں نیک صلاح دیواں۔ میرے محترم جملہ بڑا پیارا، جملہ بڑا قیمتی، اوے آقا دی محبت دی انج قائم مثال ہووے، نعرہ لا کے میں سونے دا کائنات ہلا دیواں، نعرہ لا کے میں سونے دا کائنات ہلا دیواں، میرے پیر محمد نے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، ایک بندہ نا اپنے بھائی نو حیا دا درس پیا دیندا ہے، اپنے بھرا نال حیا دیاں گلاں پیا کردا ہے، وعد پیا کردا ہے، تقریر پیا کردا ہے، او میرا ویر تینوں شرم کرنی چاہیے، میرا ویر اپنیاں اکھاں وچ حیا پیدا کرنا چاہیے، میرا بھرا اپنے دل وچ غیرت پیدا کرنی چاہیے، حیا دا درس پیا دیندا تے کولوں دی میرے پیغمبر دا گزر ہو گیا، تے نبی پاک علیہ السلام گزرے نے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا داہوں چھوڑ دے بس کر جا، جنی تو تبلیغ کر لئیے اینی کافی ہے، ان اگلی میں کرنا وا، جنہ تو سمجھا لیا ہے اینا کافی ہے، ان اگے میں سمجھانا وا، جی محبوبہ تسی سمجھاؤ، تے میرے پیغمبر فرماندے نے سنو گل سنو بیلیا، تیرے بھرا نے بھی تینوں حیا دا درس دیتا ہے، تے میں اللہ دا نبی نکی جی گل وچ تینوں حیا سمجھان لگا واں، فرمایا الحیا الحیاء من الایمان، اوے اللہ دیا بندیا حیا سارے دا سارا ایمان ہے، حیا سارے کا سارا ایمان ہے۔ آج ہم ہیں مسلمان، اسی ہے مسلمان اپنے آپ نو حیا والے، غیرت والے، شرم والے سمجھنے ہاں، لیکن کام ساڈے یہودیاں والے نے، کام ساڈے غیر مسلمہ والے نے۔ اے 14 فروری ویلنٹائن ڈے دا جو تہوار ہے، یہ ساڑھے کئی مسلمان بھی مناندے نظر آنگے، کئیاں مسلمانہ دے بیٹے اور بیٹیاں بھی انہاں دے دلاندروں بھی ایمان اور حیا نکل جائے گا، کئی ماں باپ انہاں دیاں پگڑیاں اچھالیاں جانیاں نے، دعا کرو اللہ سانو ایمان اور حیا دی دولت نصیب فرمائے۔ فرمایا جن دے اندر حیا ہے ان دے اندر ایمان ہے، جن دے اندر حیا نہیں ان دے اندر ایمان نہیں میرے محترم بھائیوں، پہلے ابن ماجہ پھر صحیح البخاری ہن مسلم شریف دی روایت سنو، نبی پاک علیہ السلام نے فرمایا الایمان بضعٌ و ستون و سبعٌ و شعبہ، آقا فرماندے نے ایمان دے 60 درجے نے یا 70 درجے نے، اور سب تو افضل ترین درجہ کیڑا ہے ایمان دا؟ فرمایا افضلها قول لا الہ الا اللہ،
اے سب تو افضل ترین درجہ ایمان دا تے لا الہ الا اللہ کلا پڑھنا نہیں اندے تے عمل بھی کرنا ہے کلی جلی نہیں پانی اندے تے عمل بھی کرنا ہے نام اور میرے بھائیوں اے افضل ترین ایمان دا درجہ بھی ہے اور افضل ترین اللہ دا ذکر بھی ہے افضل ترین درجہ ایمان کا اور اللہ کا ذکر بڑیاں بڑیاں پریشانیاں دور ہو جاندیاں نے لا الہ الا اللہ پڑھن دی وجہ انہوں اپنی زندگی دی اندر لازمی بناؤ اٹھدیاں بیٹھدیاں پڑھیا کرو لا الہ الا اللہ کا ذکر کیا کرو تے اللہ والا کی کہندہ دل پہ کلمے کی ضرب لگا لا الہ الا اللہ دل کے مرض کی ہے یہ دوا لا الہ الا اللہ اس کا ہر دم ذکر کیا کر اس کا ہر دم ذکر کیا کر اپنی موت کا تو فکر کیا کر باقی سب فانی اس کو بقا لا الہ الا اللہ میرے محترم بھائیو فرمایا افضلها قول لا الہ الا اللہ ایمان دا افضل ترین درجہ لا الہ الا اللہ اگے فرمایا وَأَدْنَاهَا ہلکا ترین ایمان دا درجہ کیڑا ہے فرمایا اماتۃ الاذان الطریق رستے چ پئیاں چیزاں نو چک کے سائڈ تے کرنا تاکہ لنگن ٹپن والیاں نو پریشانی نہ ہووے ایمان دا ہلکا ترین درجہ ہے ایمان دی ہلکی ترین نشانی ہے اگے فرمایا الحیاء من الایمان حیا بھی ایمان دی نشانی ہے حیا بھی ایمان دے وچوں ہے حیا بھی ایمان دا حصہ ہے بلکہ ابن ماجہ دی روایت دے اندر نبی پاک علیہ السلام نے گل ہی مکا دیتی فرمایا سنو کائنات دے لوگو بل ہوا دین کلو حیا سارے دا سارا دین ہے یعنی پورا دین حیا اندر ہے دین دی بنیاد حیا تے کھڑی ہے ساڈیاں ماما بہناں دی عزت بچی پھر دیئے تے حیا دی وجہ تو ہے اور میرے ہون سنیے واقعہ جناب موسیٰ علیہ السلام دے دور دا اللہ دے نبی موسیٰ مدین دے گمے تے لڑکیاں بچیاں پانی پلان والیاں بکریاں نو پانی پلا لگ ہو کے کھڑیاں نے واقعہ تسی کئی بار سنیا میں موٹی جی گل کر کے اگے جاواں جناب موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر ویندے نے اے جڑیاں لڑکیاں نے پانی پلان والیاں سائیڈ تے ہو کے کھڑیاں نے تے میرے محترم بھائیو ذرا کول چلے گیا انہاں دا دکھ نہ ویکھیا گیا منظر نہ ویکھیا گیا تے جا کے آندے نے ماں خطب حکوماں تواڈا مسئلہ کی ہے انہاں کیا جی مسئلہ ہے وے ساڈا باپ بوڑھا ہو چکیا ہے ساڈا بابا کمزور ہو چکیا ہے باپ ساڈا بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی اپنی مجبوری بیان کیتی ہے تے جناب موسیٰ علیہ السلام نے مجبوری سن کے بکریاں نو پانی پلا دیتا تے بیٹیاں کرے چلیاں گیاں واپس تے باپ نے آکھیا میریو بیٹیو مینوں دو گلاں دا جواب چاہیدا ہے ایک تاں تواڈیاں بکریاں بڑیاں رجیاں ہویاں نے پہلے نالوں زیادہ سیر نے تے دوسرا تسی آ وقت نہ گئیاں جے دیکھو نا کڈی بریک جی گل ہے فرماندے نے بیٹیوں بکریاں زیادہ رجان واسطے ٹائم زیادہ لگنا چاہیے یہ تے معاملہ الٹے بکریاں رجیاں زیادہ نے ٹائم تھوڑا لگا ہے پوچھیا تے آ جلدی گئیاں جے آ وقت نہ گئیاں جے ویکھو نا کڈی وڈی گل کیتی ہے باپ نے پر اے گل او باپ کردا ہے جڑا غیرت والا ہوے جڑا شرم تے برم والا ہوے جندے خانے وچ حیا نہ ہوے او کہندا کوئی گل نہیں جدھر مرضی جائے تے جدوں مرضی آئے مینوں ایندے تے پورا یقین ہے مینوں پورا بھروسہ تے پورا توکل ہے ویر جی توکل دی گل نہیں اے بھی تاں
बाप है, इनू भी तो अपनियां बेटियां ते भरोसा है, इन्ना भरोसा है कि अल्लाह ने जिक्र कुरान विच कीता है, फिर भी पूछया है, फिर भी पता कीता है। पता लगा हर गैरतमंद बाप की जिम्मेदारी है कि पूछे अपनियां बेटियां कोलों, पूछे अपने औलाद कोलों, मेरे बेटो मेरियो बेटियो मेरी तनख्वाह इन्नी नहीं, ए कपड़े कित्थों आए ने, ए मोबाइल कित्थों आया है, ए जूते कित्थों आए ने, तेरी छुट्टी दा टाइम 1-1:30 बजे तक दा है, तू 5 बजे क्यों आई है। पूछया कर इस तो पहले कि तेरे कोल लोग पूछन लग पैन, लोगां दे पूछन तो पहले पहले आप पूछया कर, खुद पूछया कर। इसों पहले कि हया दा जनादा निकल जाए, सवालो जवाब दी नशिस्त करया कर अपनी औलाद नाल, तेरे सवाल दे जवाब दे अंदर ही कई जवाब मिल जाएंगे। जिवें मेरे भाइयों दरा इस बाप ने पूछया ते बेटियां कहन लगियां बाबा घबरान दी लोड़ नहीं, परेशान होने दी जरूरत नहीं। सारा वाक्या सुनाया कि एक नौजवान ने सड़ियां बकरियां नू पानी पिला दिता है। ते बाप कहन लगा मेरी बेटियो हुण उस नौजवान नू मेरे कोल बुला के लैके आओ। हुण इन्हां दोवां लड़कियां विचों एक लड़की चली गई लैन वास्ते, लैके आन लगी है। ते अल्लाह सोहणिया ऐ तेरे चूणियां दे बंदे मुबारक मस्जिद जाण वाले तेरे मेहमान मेरे कोल सवाल करना चाहते ने। वो लड़की आखिर कली जू गई है ना, उन्हें चादर किवें दी लई है, उन्हें बुरका पाया कि नहीं पाया, उन्हें हिजाब कीता कि नहीं कीता, उन्हें सखाफ ओढ़िया कि नहीं ओढ़िया, ये पूछना चाहते ने। वो किवें गई है, उन्हें नकाब कीता कि नहीं कीता, किहड़े अंदाज अंदर गई है, मैं इन्हां नूं जवाब देवां ते की देवां। अल्लाह फरमांदे ने इहदा जवाब मैं कुरान अंदर लिख दिता है, इहदा जवाब मैं कुरान अंदर लिख दिता है। गल बुरके दी नहीं, उनदा चलना, उनदा कदम रखना, उनदा टुरना, उनदा घरों निकलना, उनदा आंचल ओढ़ना, उनदा कदम कदम रख के चलना सानू इन्ना पसंद आया। असीं उन्दियां टोरां दा कुरान बनाया, असीं उनदे चलण दा कुरान बनाया। फरमाया फजा फजा इहदाहुमा तमशी अलस्सहया, उनदा चलना हया है, उनदा टुरना हया है, उनदा कदम रखना हया है, उनदा घरों निकलना हया है, उनदा नजर नीवी करना हया है, जनाबे मूसा नू अदब ना बुलाना हया है, वापस लैके टुरना हया है। फरमाया मैं रब नू उनदा कदम कदम इतना पसंद आया, असी क़यामत तक उनदे चलन नू हया बना दिता है, क़यामत तक उनदे टुरन नू हया दा नाम दे दिता है। हाय नाकामी वाए ना। मैं औरतों को सवाल करना चाहना, मैं मुसलमाना दियां मावां को पूछना चाहना, मैं बिनते हवा को पूछना चाहना, उन्हां को पूछना चाहना जड़ियां मुसलमान नहीं वो साड़ियां कुछ नहीं लगदियां, उन्हां नू दसना ते की दसना, दसना ते उन्हां नू है जड़ियां मुसलमान ने, दसना तो उन्हां नू है जड़ियां साड़ियां मावां बहना बेटियां ने। मैनू एक गल ते दसो ना, टोर टोर विच फर्क क्यों आ गया है? उदों अज तू टुरनी है, तेरी टोर अखबार दे विच आ जांदी है, उदों तू टुरदी से तेरी टोर कुरान दे पारियां विच आ जांदी सी। ये टोर टोर विच फर्क है, ये चलन चलन विच फर्क है। उदों एक औरत चली, अल्लाह ने उहदे चलन नूं हया बना दिता है। अज दी औरत टुरे, हर बंदा नजर पांदा ते फितने दा शिकार हुंदा है। उदों दी औरत चले ते आसमान दे फरिश्ते भी हया करदे ने, ए हयादार जा रही है, ए इज्जत वाली गैरत वाली शर्म ते बरम वाली जा रही है। दुआ करो अल्लाह साडे मुआशरे नूं, साडे मर्दां और साडियां औरतां नूं भी अल्लाह हया दी दौलत नाल माला माल फरमाए।
میرے محترم بھائیوں، میرے پیغمبر نے تعلیم دیتی ہے، نبی پاک علیہ السلام نے حیا دا درس دیتا ہے۔ کتھوں شروع کیتا میرے نبی نے؟ حیا دی گل شروع کتوں کیتی میرے پیغمبر نے؟ فرمایا ان اللہ حی کریم، اے لوگو تہاڈا رب بھی حیا دار ہے تے حیا والیاں نو پسند کردا ہے، تہاڈا اللہ بھی شرما والا ہے تے شرما والیاں نو پسند کردا ہے۔ تے میرے نبی دے بارے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک بھی حیا دار سن۔ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشد حیا، میرے نبی بھی حیا دار سن، شرما والے سن، برما والے۔ دسنا ابو سعید کنے کو حیا دار سن؟ فرمایا ایک کمواری لڑکی پردیاں دے وچ بیٹھ کے بھی اینی حیا دار نہیں جننے اللہ دے نبی حیا دار سن، شرما والے، برما والے، عزت والے، رفت والے، مقام والے، سونیاں زلفاں والے، سونے تکلم والے، سونے لباس والے، سونی کملی والے، کائنات دا سونا پیغمبر ہے، جگ تو پیارا ہے، جگ تو سونا، پر حیا دا عالم ہے۔ ایک بی بی آئی ہے، انہیں جو ہاتھ اگے کیتا، سونیا میں بیعت کرنا چاہنی ہاں، ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کروا دیو۔ فرمایا بی بی ہاتھ پیچھے کر اپنا، میں اللہ دا پیغمبر غیرت مند ہاں، میں کدی بھی کسے بی بی دے ہاتھ نو ہاتھ نہیں لایا۔ تے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے اوے کائنات دے لوگو، میرے محبوب نے، میرے پیغمبر نے اپنی ساری زندگی دے اندر کدی بھی کسے غیر عورت دے ہاتھ نو ٹچ تک نہیں کیتا۔ یہ ساڈا پیر ہے، اے جے پیر، اے او پیر نہیں جڑا زنانیاں کو لتاں کٹواوے۔ کیوں ہے جی کہ نہیں ہے؟ ہن تاں میڈیا دا دور ہے۔ اصل تے معاملہ ایتھوں بگڑیا ہے، اصل تے حیا دا جنازہ نکلیا ایتھوں ہے۔ جدوں ساڈیاں عورتاں نے در در دے پیرا فقیراں کل جا کے کھے کھانی شروع کر دیتی، اصل تے نظام بگڑیا ایتھوں ہے۔ کائنات اندر میرے نبی تو وڈا کو پیر وخا، میرے تو نبی تو ود کو سونا وخا، میرے نبی تو ود کو من مونا وخا۔ کائنات دا سونا میرا پیغمبر، کائنات دا مرکز میرا پیغمبر، کائنات دا مکھن میرا پیغمبر، جندہ متوالا، مشرق والا، مغرب والا، شمال والا، جنوب والا، نوریوں دے دیوانے، ناریوں دے دیوانے، خاکیوں دے دیوانے، اوے جنوں دے دیوانے، انسانوں دے دیوانے، ایڈا وڈا پیر ہے، لیکن کدی بھی کسے غیر عورت دے ہاتھ نو ہاتھ نہیں لایا۔ ایتھے پیر بعد وچوں بندا، سکینڈل پہلے بن جاندا ہے۔ اے پیر ہے، اے جے پیر، میں کائنات کے سارے پیر کٹھے کر کے محمد رسول اللہ کے نالین پاک سے نکلنے والی دھول کے کروڑویں ذرے سے قربان کر دوں، حق پھر بھی ادا نہیں ہو سکتا۔ اے ساڈا پیر ہے، اے ساڈا شرما والا، حیاواں والا۔ میرے محترم او میرے پیر دی شان نرالی ہے، ایک باری کہہ دو یار سبحان اللہ۔ او میرے پیر دی شان نرالی ہے، سردار او سارے نبیاں دا، ہوندے موڈے تے کملی کالی ہے، میرے پیر دی شان نرالی ہے۔ نہیں بول دے تسی، میں نہیں پڑھدا شعر، کتے تسی غصہ نہ، شہری لوگ ہو نا، کتے تسی غصہ نہ کر جایا جے، میں تانوں گلا سمجھاندا چلا جاواں۔ میرے محترم بھائیو، کتھے گئے او مرد جڑے حیا دار سن، کتھے گئیاں عورتاں جڑیاں حیا دار سن؟ سیدہ عائشہ صدیقہ، طاہرہ مطہرہ، زاکیہ عالمہ، قاریہ، حافظہ، محدثہ، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ امی عائشہ فرماندیاں نے میرے حجرے دے اندر نا، میرے حجرے دے سب تو پہلی جڑی قبر بنی میرے سرتاج محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر بنی ہے، میرے خامد میرے محبوب دی قبر بنی ہے، تے میں اس حجرے دے اندر جایا کر دی، تے میں جدوں جایا کر دی نا بے تکلفی نال بیٹھیا کر دی، سار تو دوپٹہ کدی کدی لاتھ بھی جانا تے میں پرواہ نہ کرنی۔ پھر قبر بنی میرے بابا صدیق اکبر دی، تے میں پھر بھی اس حجرے دے اندر جایا کر دی تے بے تکلفی نال بیٹھیا کر دی، اسی طرح سار تو دوپٹہ اتر بھی جایا کرنا تے میں پرواہ نہ کرنی۔ فرما دیاں نے مینوں اللہ دی قسم ہے جس دن قبر بنی ہے جناب عمر دی، میں جدوں بھی اس حجرے اندر گئی ہاں میں کدی بھی اپنے سر تو دوپٹہ نہیں اترن دیتا، اس واسطے میرے حجرے دے اندر ایک غیر مرد دی قبر بنی ہوئی ہے۔ اے ساڈیاں ماواں نے، اے حیا والیاں نے، اے غیرت والیاں نے، کنا حیا ہے ماں عائشہ صدیقہ دے اندر، کنی غیرت ہے ماں عائشہ صدیقہ دے اندر۔ واہ ماں عائشہ میں تیری عظمت تو قربان جاواں، میں اج لوگاں نے تیری عظمت دیاں گلاں چھڑ دتیاں تے میں کیوں نہ تیری عظمت بیان کراں۔ آقا دے پسینے نوں مائی عائشہ نے صاف کیتا۔ اے شعر میں پڑھنے نے، اے میں پڑھ کے جانے نے، اے میں پڑھا کیوں پڑھنے نے؟ کیونکہ میرے سینے اندر ماں عائشہ صدیقہ دا پیار ہے۔ جس کے سینے میں ماں عائشہ کا پیار نہیں وہ مومن بھی نہیں، وہ مسلمان بھی نہیں، اور اس کے سینے میں ایمان بھی نہیں، اس کے سینے میں حیا بھی نہیں۔ آقا دے پسینے نوں مائی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، عرشاں تو مولا نے لوگوں دتیاں گواہیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا۔ ماں عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن جناب انہاں دی بھتیجی آئی انہاں دے گھر دے اندر، انہاں دی بھائی دی بیٹی حضرت حفصہ بنت عبد الرحمن بن ابی بکر آئی تے انہیں جرا سر تے دوپٹہ لیا ہویا ہے نا، بڑا بریک دوپٹہ، بڑا ہلکا دوپٹہ ہے، بڑا کمزور دوپٹہ ہے۔ تے ماں عائشہ صدیقہ نے دوپٹہ اتاریا تے پھاڑ کے لیراں لیراں کر دیتا۔ فرمایا میری بیٹی یہ دوپٹہ تیرے لائق نہیں، یہ دوپٹہ اس قابل نہیں کہ دوپٹہ تو لویں۔ پھاڑ کے دوپٹہ لیراں لیراں کر دیتا، ایک پیارا دوپٹہ موٹا وزنی تے سونا دوپٹہ نکالیا، بہترین دوپٹہ کڈیا تے اپنی بھتیجی دے سر، اے جڑی بچی ہے نا اے جوانی دی عمر دے اجے قریب قریب ہے، تے میرے محترم بھائیو دوپٹہ دے دیتا اپنی بھتیجی دے سر دے، تے نال فرماندیاں میری یہ بیٹی ہے تو سورہ نور دا ترجمہ نہیں پڑھیا، تو سورہ نور نہیں پڑھی، اللہ پاک نے جنے معاملات تو عورتاں نوں منع فرما دیتا ہے، اے نے ساڈیاں ماما غیرت والیاں تے شرما والیاں تے سیدہ ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ میرے محترم رضی اللہ تعالیٰ عنہ میرے محترم بھائیو اسلام دیاں تربیت یافتہ خواتین دے اندروں انہاں دا بیٹا شہید ہو گیا، بیٹا شہید ہو خبر ملی ہے کہ بیٹا شہید ہو گیا، چلیاں گئیاں اپنے بیٹے دی جناب ڈیڈ باڈی دے کول، تے میرے میں پیغام دینا چاہنا ہوں عورتاں نوں جڑیاں بے پردہ ہو کے گھروں نکلدیاں نے، سننا ذرا بڑے پیار نال، سیدہ ام خلاد پہنچیاں نے مکمل پردہ کیتا ہویا، موٹی چادر دی بکل ماری ہوئی ہے، مکمل پردہ ہے، مکمل حجاب ہے، مکمل نقاب ہے، تے کسے آکھیا ام خلاد اندا بیٹا شہید ہو گیا، انو اجے بھی جناب پردے دی پئی ہوئی ہے، انو اجے بھی جناب بکلاں دی پئی ہوئی ہے نام، تے سیدہ ام خلاد فرماندیاں نے اوے اللہ دیا بندیا میرا بیٹا شہید ہویا ہے، میرا حیا جے نہیں گیا، میرا حیا جے باقی ہے، بیٹے دا جنازہ نکلیا ہے میرے حیا دا جنازہ نہیں نکلیا، حیا جے بھی موجود ہے، حیا جے بھی باقی ہے تے برقرار ہے۔ انہیں میرے نبی دیاں تربیت یافتہ خواتین شرما والیاں حیاواں والیاں، ایک بی بی میرے پیغمبر علیہ السلام کو لائی ہے تے آگے کہندی سونیا محبوبہ
مینوں مرگی دا دورہ پیندا تے میں غش کھا کے زمین تے گر پینی ہاں میرے واسطے دعا کرو نا اللہ مینوں شفاواں دے دیوے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی مرضی تیری ہے تو چاہے تے میں تیرے واسطے شفا دی دعا کر دیواں جے چاہے تے میں جنت مانگ لواں صبر تینوں کرنا پوے گا یہ کہن لگی سونیا میرے واسطے جنت دی دعا کر دیو صبر میں کراں گی انہیں جنت دی گل کیوں کیتی ہے انہیں تاں کیتی ہے جیڑا نبی جنت دی گل کہہ رہا ہے نا اس پیغمبر دی زبان مبارک دی اندروں اگر جنت نکل گئی پھر جنت پکی پھر جنت پکی ہے پھر میرے نام جنت الاٹ ہے پھر مینوں جنت ملنی تاں کر کے اس بی بی نے آگیا سونیا جنت دی دعا کرو نا صبر میں کر لواں گی تے میرے پیغمبر نے دعا فرما دیتی کہندی سونیا ایک نکی جی دعا اور کر دیو جدوں میں غش کھا کے زمین تے گرنیاں میرا پردہ سلامت کوئی نہیں رہندا میرا جناب میرے کپڑے میرے جسم دا میرا پردہ میرا دوپٹہ میرے جسم دا ساتھ چھڈ دیندا ہے دعا کرو بے شک مرگی دا دورہ پوے مر پر میرا پردہ سلامت روے میرا دوپٹہ سلامت روے میں بے پردہ نہ ہواں میں انہاں عورتاں کولوں پوچھنا چاہنا دسو نا کی جواب دیو گیاں جدوں اللہ نے پوچھ لیا کہ اے میری بندی مرگی دے دورے وچ پردہ کر دی رہی ہے تسی صحت مند ہو کے پردہ کیوں نہیں سو کر دیاں تسی تندرست ہو کے پردہ کیوں نہیں سی کر دیاں دسو نا کی جواب دینا ہے ویر جی اے نے حیاواں والیاں تے شرماں والیاں تے برما والیاں تسی کہنا جی ہون تاں ایسیاں عورتاں موجود کوئی نہیں ہون تاں شرما حیا نکل گیا شرم نکل گئی مسلماناں دے اندروں بھی جناب حیا نکل چکیا ہے انج دیاں عورتاں ہن کتھوں آئیاں نا انج دیاں عورتاں اجے بھی موجود نے ساڈیاں ماواں بہناں بیٹیاں عزت والیاں حیا والیاں برم والیاں شرم والیاں اسلام دی اندر غیرت والیاں عورتاں اجے بھی زندہ نے انڈونیشیا دا ایک واقعہ میں سنیا انڈونیشیا دی ایک طالبہ یونیورسٹی دی اندر پڑھن والی انہیں جناب پوری یونیورسٹی نو ٹاپ کیتا تے بطور انعام جڑے نو پیسے دیتے جانے نے نا وہ 30 ملین روپے انڈونیشیا دی کرنسی دے مطابق نے 30 ملین روپے تے انہاں جدو انعام واسطے بلایا نا آؤ انعام لو تے اس نوجوان لڑکی نے مکمل حجاب مکمل پردہ تے مکمل ثقاف پہنے ہویا ہے تے انہاں کیا جی ساڈا رول ہے وے جنی دیر تسیاں پردہ نہیں ہٹاؤ گیاں تو انہوں انعام نہیں مل سکے گا تو انہوں تھاڑا رول فالو کرنا پوے گا تاکہ اسی کنفرم کر سکیے کہ تسی ہوئی ہو اس واسطے انعام نہیں ملے گا جنی دیر تسیاں کپڑا نہیں ہٹاؤ گے چہرے تو انہیں جناب بغیر سوچن سمجھن تو جواب دیتا انہیں آکھا مینوں پردہ عزیز ہے مینوں پیسے میں چھاڑ سکنی ہاں میں پردہ نہیں چھاڑ سکتی مینوں پردہ عزیز ہے میں پیسے چھاڑ سکنی ہاں ویر جی میں سلام پیش کرنا ہے جدیاں عورتانوں میں سلوٹ پیش کرنا ہے جدیاں عورتانوں جڑیاں پردے دیاں پابند نے جڑیاں حیات شرم والیاں جناب حجاب دیاں پابند نے تے میرے محترم بھائیو پھر اللہ پاک نے نتیجہ کی گڑیا انہیں آکھیا میں پیسے چھاڑ سکنی ہاں میں پردہ نہیں چھاڑ سکتی کیونکہ میں حیا والیاں غیرت والیاں شرم والیاں اللہ نے نتیجہ کڑیا ویڈیو بنی باقاعدہ طور تے نیٹ تے ویڈیو موجود ہے ویڈیو وائرل ہوئی پورے انڈونیشیا دے اندر پورے سعودی عربیہ دے اندر ویڈیو پھیل گئی عزت والیاں غیرت والیاں تے شرما والیاں نے پتہ لگوایا یار پتہ کرو نا اے عورت کتھوں دی ہے انہوں مبارکاں لگ پیاں انہوں تحفے ملن لگ پین نہیں میرے بہنے تینوں مبارک ہوے آج تو ساڈا سر فخر نہ بلند کر دیتا ہے آج تو عزت والیاں عورتاں دا سر فخر نہ بلند کر دیتا ہے کہندی ہے انہاں جڑے منوں پیسے دینے سن انعام دے طور تے او پاکستان کرنسی دے مطابق 4 لاکھ روپے بندا ہے کہندی اللہ نے منوں انہاں نوازیا انیاں مبارکاں انہیں پیسے انہیں تحفے ملے نے اے 4 لاکھ تو بھی اللہ نے ڈبل ٹرپل مینوں عطا کر چھڑیا ہے
4 लाख تو بھی زیادہ اللہ نے مینوں دے چھڑیا ہے۔ اے کان دی برکت ہے، شرم دی برکت ہے، اے کان دی برکت ہے، اے حیا دی برکت ہے، اے کان دی برکت ہے، غیرت دی برکت ہے۔ آنا پھر گل اوتھے مکائیے، ٹاک اوتھے لائیے، 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ فجا احداہما تمشی علی الصحیاء، ہوندہ چلنا، ہوندہ چلوڑنا، ہوندہ قدم رکھ کے نکلنا، اس عورت دا کروں نکلنا، ہوندہ نظر نیوی کرنا، ہوندہ چدر لینا، ہوندہ کروں جانا۔ اللہ فرماندے نے سانو اینا پسند آیا، اسی قیامت تک ہوندے چلنوں حیا دا نام دے چھڑے آئے، اور قیامت تک آن والے لوگاں نو پیغام دے دیتا ہے کہ اینو شرم و حیا کہندے نے، اینو حیا کہندے نے۔ وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحیاء من الایمان، الحیاء من الایمان۔ میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں حیا سارے دا سارا ایمان ہے، حیا سارے دا سارا ایمان ہے۔ جن دے اندر حیا ہے ان دے اندر ایمان ہے، جن دے اندر حیا کوئی نہیں ان دے اندر ایمان بھی کوئی نہیں۔ جن دے اندر حیا کوئی نہیں، جس معاشرے دے لوگاں دے دلاں دے اندر حیا نہیں، وہ معاشرہ زندہ ہو کے بھی مردہ ہے، وہ قوم وہ سوسائٹی زندہ ہو کے بھی مردہ ہے۔ دعا کرو اللہ سانو ساریانو، تمام خواتین اسلام نو، تمام مردان واللہ حیا دی دولت نال مالا مال فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔